بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پہلی گل تے ایہہ ہے کہ جو لوک پنجابی دے ملتانی لہجے وچ گل کردے نیں، اوہ میرے لئی اونے ای مان یوگ نیں جنے شاہپوری، ماجھے یا فیر کسے ہور پنجابی لہجے وچ گل کرن والے۔ کسے دا وی پنجابی بولی اتے حق گھٹ یا ودھ نہیں ہے۔ تسیں کسے وی رنگ وچ اپنی دھرتی تے رہتل نال محبت دا اظہار کر سکدے ہو۔ اونج وی دنیا دی ہر زبان دا ہر تھاویں اک لہجہ یا رنگ نہیں ہوندا۔ ہر کجھ عرصے مگروں تے فاصلے اتے بولی دا لہجہ بدل جاندا ہے۔ ایہو ای فارمولا پنجابی بولی نال وی ہے۔ پنجابی دے لہجے وی اپنی اپنی تھاویں اپنا اپنا روپ رنگ رکھدے نیں۔ ساڈی کلاسیکی شاعری وی مختلف پنجابی لہجیاں وچ بیان کیتی گئی ہے، پر کسے وی وڈے شاعر نے اپنی بولی نوں پنجابی منن توں انکار نہیں کیتا۔ اوہناں جیکر جانگلی لہجے وچ کلام کیتا تے تاں وی اپنی ماں بولی نوں پنجابی آکھیا۔ جیکر خواجہ فرید جیہے مہان شاعر نے وی اپنی شاعری راہیں ماں بولی دی گل کیتی ہے تے پنجابی دا ناں ہی لیا ہے، سو اس گل اتے کوئی کلام ہی نہیں کہ اس دھرتی دی بولی پنجابی توں علاوہ کوئی ہور ہو سکدی ہے یا کدے رہی سی۔ ساڈے سبھے صوفیاء نے جنہاں پنجابی راہیں گل کیتی، اوہناں دا تعلق وی ایسے ہی دھرتی نال ہے جیہنوں اسیں پنجاب آکھدے ہاں۔ ہن جیہڑے لوک اس پہچان یا شناخت نوں مٹاؤنا چاہندے نیں، اوہناں کول کوئی دلیل نہیں، سوائے اس توں کہ ملتانی بولی ہزاراں ورھے پرانی ہے، یا فیر اوہ آکھن گے کہ اس خطے وچ بولی جان والی زبان قبل از مسیح وچ موجود سی تے ایہہ حاکماں دا خطہ سی۔ ایتھے ایہہ لوک بڑا ہی باریک کم کردیاں ہویاں واردات پاؤندے نیں کہ ایہہ ملتانی لہجے نوں پنجابی توں وکھ کر کے اپنی سازش کامیاب بناون دی کوشش کردے نیں، جیہڑی اسیں کامیاب نہیں ہون دینی۔ بیلیو، سانوں پنجاب دے ملتانی یا ریاستی لہجے اتے نہ کوئی اعتراض تے نہ جھگڑا۔ اسیں وی ایہو گل آکھدے ہاں، جیویں جھنگ، پنڈی، لاہور یا ساہیوال دی بولی ہزاراں ورھے پرانی تاریخ رکھدی ہے، اونج ہی ملتانی دا لہجہ وی اپنا شاندار تاریخی پچھوکڑ رکھدا ہے۔ نہ تے سرائیکی ہے تے نہ ہی کوئی ہور بولی۔ اس لہجے نوں سرائیکی آکھن دی سازش کوئی بہت پرانی نہیں۔ ایہہ جھگڑا اج توں 70 ورھے پہلاں کدی وی نہیں سی۔ اس خطے چ کوئی وی بولی وکھ نہیں سی۔ کسے نوں اس گل نال اختلاف نہیں سی کہ پنجاب سب دا سانجھا ہے۔ ایہہ سازش سیاستداناں تے آمراں اپنے پیر پکے کرن لئی رچائی تے لکائی نال جھوٹ بول کے اپنیاں نالائقیاں اتے پردہ پایا۔ بیلیو، جیکر گل مکدی مکائیے تے فیر اسیں پنجابی دے مہان شاعر خواجہ فرید نوں ہی منصف پھڑ لئیے۔ تے کی خیال ہے، ساڈے مرشد خواجہ غلام فرید ہوراں جد وی بولی دی گل کیتی تے اپنی ماں بولی پنجابی نوں ہی آکھیا۔ اوہناں پنجاب دی دھرتی دی گل ہی کیتی۔ انج ہی خواجہ صاحب بارے میرے مرشد تے پنجابی بولی دے مہان صوفی شاعر پیر مہر علی شاہ ہوراں وی آکھیا کہ خواجہ فرید پنجابی بولی دے جامی نیں۔ گل نوں اگانہہ ودھائیے تے جیہڑے لوک سرائیکی دا کٹا کھولی بیٹھے نیں، اوہ کوئی اک مثال تے لے کے آؤن جیہڑی سرائیکی دا وجود ثابت کرے۔ کوئی اک حوالہ تے لیاؤ جیہڑا 500 سال پرانا ہووے تے کسے آکھیا ہووے کہ سرائیکی ناں دی کوئی زبان وجود رکھدی ہے۔ 400 سال، 300 سال، 200 سال، چلو 100 سال پرانا حوالہ کوئی وکھا دیو۔ کسے تھاویں اجیہا کوئی نہیں لبھے گا، کیوں جے سرائیکی ناں دی سازش اوہی ایوب خان دی چھتر چھاویں سی، جیہڑا پنجاب اتے سیاسی قبضے لئی ایتھے پھٹ پاؤنا چاہندا سی۔ اس توں پہلوں انگریز سرکار نے ہر علاقے بارے گزٹیئر ترتیب دتے۔ ظاہر ہے، اس ویلے بہاولپور تے ملتان وی ہووے گا نا۔ انگریز تے تہاڈا سکا سی، اس نے کسے اک تھاویں سرائیکی بولی دا ذکر کیتا ہووے گا۔ ظہور دھریجہ ہوری دس دین یا اوہناں دے نال پنجابی بولی دے خلاف سازشاں کرن والے جعلی ارسطو کسے تھاویں کوئی اک مثال ہی لے آؤن۔ چلو، ایہناں دے پیو انگریز توں وی پچھے چلدے ہاں۔ مغلاں دے دور وچ لکھیاں جان والیاں کتاباں پھرولدے ہاں۔ اودوں ہی اپنے آپ نوں سرائیکی آکھن والے ظہور دھریجے جیہے لوکاں دا وجود تے ہووے گا۔ کیوں دھریجہ جی، تسیں دسو نا، تہاڈے وڈ وڈیرے تے ضرور ہون گے۔ دھریجہ صاحب، دسو تاں سہی کہ 17ویں، 18ویں یا 19ویں صدی وچ تہاڈے وڈیرے کتھے سن؟ کی تہاڈا پڑدادا ایسے پنجاب دی دھرتی اتے جمیا؟ تہاڈے دادے اس دھرتی اتے اکھ کھولی؟ تسیں جے ایہہ نہیں دس سکدے تے ایہہ ضرور پتہ ہووے گا کہ تہاڈا نسل در نسل پچھوکڑ کی ہے۔ جے تہانوں نہیں پتہ تے سانوں ضرور پتہ ہے کہ تسیں سندھ توں آئے تے ایتھے آ کے پنجاب اتے دعویٰ کر دتا کہ ایہہ ساڈی دھرتی ہے۔ فیر آمریت دی چھتر چھاویں سرائیکی دا پٹ سیاپا پا لیا۔ حالانکہ ایہہ بولی پنجابی دا ملتانی لہجہ ہے، جیہدا بولن والا ہر بندہ ساڈے لئی بڑے ہی مان یوگ تے محبتاں دا حقدار ہے۔ تسیں آئین اکبری توں لے کے انگریز دور دے گزٹیئر تک کوئی اک حوالہ تے دے دیو جیہدے وچ سرائیکی دا لفظ ورتیا گیا ہووے۔ میں 50 حوالے دیواں گا، جیہڑے پنجابی بولی دا وجود اوس دھرتی وچ ثابت کرن گے، جیہنوں تسیں اج اپنی زہریلی سوچ نال سرائیکستان آکھن دا جھوٹا دعویٰ کر رہے او۔ تہاڈے کول کوئی دلیل نہیں، سوائے سازشاں تے جھوٹیاں تاویلاں دے۔ اوہ کوئی اک مثال ای لے آؤ کہ کسے آزادی دے مجاہد نے اپنے آپ نوں سرائیکی آکھ کے انگریزاں دے خلاف جنگ کیتی ہووے۔ کوئی اک بندہ ایسا لبھ لیاؤ جیہنے پاکستان بنان دی تحریک وچ حصہ لیا ہووے تے ایہہ نعرہ لایا ہووے کہ میں سرائیکی ہاں۔ کوئی اک صوفی شاعر جیہنے اک صدی پہلاں آکھیا ہووے کہ اس نے اپنی شاعری پنجابی وچ نہیں بلکہ سرائیکی بولی وچ کیتی۔ تہاڈے کولوں اک مثال وی نہیں لبھی جانی، کیوں جے ایہہ سازش سن 60 مگروں شروع ہوئی، جیہنوں بنیاد بنا کے تسیں اج تماشا لائی کھلوتے او۔ سجنو تے مترو، دلیل نال گل کرنا سوکھا نہیں ہوندا۔ دلیل جھوٹ دی موت ہوندی اے تے ایہہ لوک سوائے جھوٹ بولن تے سازش توں کجھ ہور کر ای نہیں سکدے۔ سکیاں بڑھکاں تے پھڑاں مارن والے نوسرباز کدی وی لفظ سرائیکی یا سرائیکستان دا وجود ثابت نہیں کر سکدے۔ ایہناں دے نال نال میں اوہناں نوسربازاں نوں وی سوال کراں گا، جیہڑے پنجابی بولی دے ناں اتے لمیاں دیہاڑیاں لا رہے نیں، پر اس بولی دے حق چ گل کرن لگیاں اوہناں دی زبان سڑ جاندی اے۔ روہی پنجابی کانفرنس کراؤن والیاں اتے میں پہلے وی کوئی تبصرہ نہیں سی کیتا تے اج وی میرا ارادہ نہیں کہ اوہناں بارے کوئی گل کراں۔ بس ایہہ آکھاں گا کہ تسیں لکھاں روپے اکٹھے کیتے، دیارے غیر وسن والے پنجابیاں تے سکھاں دے بوجھے پھرولے۔ سرکار کولوں وی پنجابی بولی دے ناں اتے فنڈ اکٹھا کیتا، پر پنجابی بولی دے حق وچ گل کرن دی تہانوں بالکل توفیق ای نہ ہوئی۔ کوئی اک سیشن اجیہا جیہدے وچ گل کرن والیاں آکھیا ہووے کہ جنوبی پنجاب دے کالجاں تے سکولاں راہیں پنجابی دی تعلیم دتی جائے۔ تسیں ایہہ مقدمہ لڑیا ہووے کہ پنجابی دا ملتانی لہجہ وکھ نہیں، ایہہ ہزاراں ورھے پرانی تاریخ دی حامل پنجابی بولی دا حصہ اے۔ تسیں جنوبی پنجاب وچ سازشاں کرن والے نوسربازاں دے خلاف تحریک چلان دا اعلان کیتا ہووے۔ پنجاب دھرتی دا حق ادا کرن لئی تسیں مرداں ہار کھلوتے ہووو، تے جے نہیں، فیر معاف کرنا، تہاڈا ایہہ سارا تماشا تے ڈرامہ پیسے اکٹھے کرن لئی سی۔ ایہدا کوئی ہور مقصد نہیں سی۔ صرف اور صرف زنانیاں نچا لینا، نچن گاؤن والے سد لینے، پنجابی کلچر نہیں۔ پنجابی the culture دلے دے کھرل وانگوں اپنی دھرتی لئی کھلونا وی اے۔ جے تسیں پنجاب دے انکھی پتراں دا ورثہ اختیار نہیں کر سکدے، تے تہانوں اوہناں دی پگ پان دا کوئی حق نہیں۔ دلے دی پگ اوہ ای بنھے جیہڑا دلے جیہا انکھی ہووے، نہ کہ نچن گاؤن والا۔ سجنو، اخیر اتے میں پنجابی بولی دے اوہناں مامیاں چاچیاں نوں وی غیرت دواواں گا، جیہڑے کانفرنساں راہیں پنجابی بولی دا پرچار کرن دے وڈے دعویدار نیں، جنہاں ہمیشہ پنجابی بولی دا ناں ویچ کے مال پانی اکٹھا کیتا۔ اوہ کیوں چپ نیں؟ اوہناں دی زبان سرائیکی سازش بارے گونگی کیوں اے؟ میں جناب جمیل پال تے اقبال قیصر ہوراں نوں وی سوال کراں گا کہ تسیں تے پنجابی بولی تے لسانیت دے وڈے وکیل او، تسیں کیوں چپ او؟ الیاس گھمن جی، تسیں ساڈے لیڈر او تے میدان عمل دے سپاہی وی۔ تسیں اس سازش اتے ہالے تک آواز کیوں نہیں چکی؟ ایہناں سجناں دے نال نال میں ہر پنجابی نوں آکھاں گا کہ اپنی بولی دے تحفظ لئی آواز چکو، کھل کے گل کرو تے ایہناں ٹٹ پونجیے قابضاں نوں ایہناں دی اوقات دسو۔ دھمکی دینا یا بغیر دلیل توں گل کرنا نسلی پنجابی دا وصف نہیں، تے نہ ای اسیں کسے اجیہے نوسرباز دی حمایت کردے ہاں جیہڑا راہ جاندا ساڈی پنجابی تحریک نوں تباہ کرن لئی فساد پیدا کرن دی کوشش کرے۔ میں اس گل تے اج دی گفتگو مکانا ہاں کہ اسیں دلیل نال گل کرن دے قائل ہاں۔ ملتانی یا ریاستی بولن والے ساڈے دل دے واسی نیں، اوہ ساڈے سجن وی نیں تے پیارے وی۔ کیوں جے اسیں ہزاراں ورھیاں توں اکو دھرتی دے وسنیک ہاں۔ اسیں وی پنج دریاواں دا پانی پیتا اے تے اوہناں دے لہو وچ وی پنج دریاواں تے اس رہتل دا رنگ گھولیا اے۔ فرق صرف لہجے دا اے۔ ساڈی ہوند اک تے ساڈیاں سوچاں اک۔ ساڈے بابے سانجھے تے ساڈیاں محبتاں وی سانجھیاں تے ساڈے دشمن وی سانجھے۔ پنجاب دی دھرتی اتے بھونکن والے کتیاں تے لکھ لکھ لعنتاں، پنجاب تے پنجابی دا ناں ویچن والیاں تے وی کروڑ لعنتاں۔ اجازت دیو، رب راکھا۔